مہربانی۔ بندے بھج کے لنگھدن مسجد کولوں، کجھ غفلت تے کجھ بمب آ گئے۔ واہ جی واہ۔ کجھ مغرب دی تہذیب تے فیشن ایمان دی کڈھ کے لمب آ گئے۔ واہ جی واہ۔ اور اج ریلے گوہر غمیاں دے، خوشیاں دی ڈھاون کھمب آ گئے۔ ساڈے عملاں دا خمیازہ ہے، کدی کانگ آ گئی، کدی بمب آ گئی۔ واہ واہ۔ کانگ تے بمب۔ واہ۔ واہ بھائی واہ۔ جی آخری، بھائی مختار، دلا کہیں نوں ہوندے ہواواں دے سانگے۔ واہ واہ۔ دلا کہیں نوں ہوندے ہواواں دے سانگے۔ کہیں نوں ہوندے ہواواں دے سانگے، بہاراں سمیت اے خزاواں دے سانگے۔ واہ واہ۔ اور ٹھگ باز لٹ کے پریڑے ہو ویندن، ویکھیں تے بھالیں اداواں دے سانگے۔ واہ جی واہ۔ واہ۔ ٹھگ باز لٹ کے پریڑے ہو ویندن، ویکھیں تے بھالیں اداواں دے سانگے۔ اور شعر ہے کہ پتہ نہیں ایڈے خون پتلے کیوں ہو گئے، کیوں مکدے ویندن بھراواں دے سانگے۔ واہ، واہ جی واہ۔ پتہ نہیں ایڈے خون پتلے کیوں ہو گئے، کیوں مکدے ویندن، کیوں مکدے ویندن بھراواں دے سانگے۔ بھائی مختار، شعر ہے کہ ہے ہر کوئی فریبی، دھتالی تے مکری۔ واہ۔ ہے ہر کوئی فریبی، دھتالی تے مکری، مخلص جے ویکھے تاں ماواں دے سانگے۔ واہ جی واہ۔ واہ۔ ہے ہر کوئی فریبی، دھتالی تے مکری، مخلص جے ویکھے تاں ماواں دے سانگے۔ اور او لوڈے تے لاڈے، ویراگی تے پرمی، غربت کھڑائے ہے منہ چاواں دے سانگے۔ واہ جی۔ غربت کھڑائے ہے منہ چاواں دے سانگے۔ اور بھگیندا ودا ہے سزائیں دل بیچارہ۔ بھگیندا ودا ہے سزائیں دل بیچارہ، بڑے مہنگے پئے موں نگاہواں دے سانگے۔ شعر کہ ہن تاں چا مارو کو ترلا رسائی دا، کے تائیں پتہ نہیں ہن ساہواں دے سانگے۔ آخری شعر کہ کوئی جگ تے جمسی نہ گوہر نبھیسی۔ کوئی جگ تے جمسی نہ گوہر نبھیسی، غازی دے وانگوں وفاواں دے سانگے۔ بے شک، بے شک۔ اور آویں نہ کنڈ تے ہتھ پھروا لے، کدے سنگت دے گاہنے گئے نی۔ میاں صاحب، کدے گئے نی تکیے بازواں دے، کدے نرم سرہانے گئے نی۔ چلو اسی تاں گوہر کملے ہاسے، کدے سگھڑ سیانے گئے نی۔ جداں ڈاڈھیاں ڈھاک تے چاڑھ کے سٹے یا ہوش ٹکانے گئے۔ اچھا جی، بھائی نجم۔ ہائی بخت کھریاں سجن ٹکینا، کدے اج اعتبار گیا نی۔ کدے چانج وراگ تے آون جاون، کدے غضب دے پیار گیا نی۔ اور ہاؤں چڑھی دا چمچا، غرق دا بیلی، بھل خدمت گار گیا نی۔ جداں گوہر کوٹھا اسر گئے، اوہدا وسر کبھار گیا۔